اس سجدے چ ونجن تو پہلے نا انہاں لوگاں کو تساں گلے لا لو جڑے تواڈی وجہ کلو اذیت دے اندر ہیں، پریشان ہیں، کیونکہ میرے بھراو اے دل ازاریاں جیڑیاں نا اے معاف نہیں ہونیاں جے تک بندہ معاف نہیں کرے گا۔ کہندہ دل دکھائے ہی وے، کہیں کو پریشان کیتا ہے، کہیں کو تکلیف پہنچائیے، ہوں کو گلے لا لے، ہوں کو منا لے، ول میرے اللہ دے دروازے تے آوج میرے اللہ کو منا لے، میرا اللہ بھی معاف تھی ویسی، میرا اللہ بھی معاف کر دیسی۔ گل سمجھئیے نہیں ہے؟ ہی واسطے میرے بیراوا اگر تیری وجہ کلو کوئی پریشان ہوئے، کوئی عذیت دے اندر آئے، تیری وجہ کلو کہیں کو تکلیف تھئیے، آئی دا بیرا کلو تانگے پریشانے، بہنا پریشانے، اللہ دے بندیا او مسلمان نوجوانا، لوگاں دے دلہ نال نہ کھیڑا کر، لوگاں دے دل نہ دکھایا کر، انہاں کو تکلیفاں نہ دیتیاں کر، انہاں کو پریشانیاں نہ پہنچائیاں کر، انہاں دیاں دل آزاریاں نہ کیتیاں کر۔ اگر لوگ تے کو معاف نہ کرے سنتا ول اے جیڑیاں تیریاں معافیاں جیڑیاں تو معافیاں منگدا ودے سجدے ڈھاندا پیئیں، لوگ معاف نہ کرے سنتا میرا اللہ بھی معاف نہیں کریں دا، میرا اللہ ارحم الراحمین ہو سنگ دے، میرا اللہ انہاں بندہ کو راضی کر دے، انہاں کو منا لوے ولتے نو جنت بھیج دے وے۔ اللہ دی قسم میرا اللہ اپنے بندے نال بڑا پیار کریں دے، اپنے بندے نال بڑی محبت کریں دے، ایویں تے نہیں آدے 70 ماما تو بھی زیادہ محبت کریں دے۔ ماں کتنی محبت کریں دی، ماں دیکھ سنگ دی اپنے پتر کو پریشانی دیکھ سنگ دی نہیں دیکھ سنگ دی، ماں دی اکھاں دے وچ آنسو آوے نہیں دی۔ او لوگو لوگاں نال زیادتیاں نہ کرو، اج اندے کول پیسہ ہے چھوٹاں کو تکلیف دینا پیے، انہاں کو حقیر سمجھیندہ پیے، انہاں کو کیڑی مکوڑا سمجھدا ودے، نا میرے بیراوا نا مسلمانا نا، تیڑا کم کوئی نہیں کہتے ظلم کرنا، اللہ دی قسم اج تو کہتے ظلم کرے نہ پیئے، کل تیڑے تے ظلم ہو سی، آج تو کہنا نا انصافی کرے نہ پیئے، تر کل تیڑے نال بھی نا انصافی ہو سی، آج تو کہیں کو عذیت دے نہ پیئے، کل تے کو عذیت پوئی سی، آج کہیں کو دیلی دل ازاری کریں دا پیئے، کہیں دے دل نال کھیڑ دا پیئے، دھوکھا دیں دا پیئے، کہیں کو نال چلاکیاں کھیڑ دا پیئے، کل تیڑے نال بھی ہونا ہے۔ او میرے بیراوا او لوگو ماں پیو نال بھی محبت کرو، ماں پیو کو نہ ستایا کرو، ماں پیو تے ظلم نہ کیتے کرو۔